برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک کی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کی تھی۔ اللہ رب رحمان کی مقدس کتاب قرآن پاک کا دوسرا سپارہ، سورت کا نام سورت البقرہ، سپارے کا رکوع تیسرا۔ انسان کی زندگی ہمیشہ ایک طرح کی نہیں رہ سکتی، یعنی کبھی ایک نہیں ہویا کہ انسان خوش ہے کہ ہمیشہ ہی خوش رہے، یا پریشان ہے کہ ہمیشہ پریشان ہی رہے۔ یہ دنیا کے نشیب و فراغ انسان کی زندگی کا ایک حصہ ہے۔ انسان کبھی خوشی نصیب ہوتی ہے، کبھی غمی، کبھی انسان فقیر ہوتا ہے، کبھی دولت مند، کبھی انسان بیمار ہوتا ہے، کبھی صحت مند، کبھی انسان آزاد ہوتا ہے، کبھی قیدی۔ کبھی انسان کی زندگی کس انداز میں ہوتی ہے کہ کبھی اللہ ان خوش نما بنا دیتے ہیں۔ گویا کہ زندگی
زندگی کے اندر انسان کے نشیب و فراز زندگی کا حصہ ہے، اور جہاں بندہ یہ تمام نشیب و فراز اندر جدوں انسان کو سکھ آتا ہے، خوشی نصیب ہوتی ہے، ادو انسان اپنے اللہ کا شکر یاد آتا ہے، فخر نہ کرے، آکڑے نہ، تکبر نہ کرے، اترائے نہ۔ جدوں انسان کے غمی کا وقت آتا ہے، پریشانی کا وقت آتا ہے، انسان کو کوئی تکلیف، کوئی دکھ لاحق ہوتا ہے، پھر چاہیے کہ انسان ایسے حالات میں صبر کرے۔ یہ دونوں چیزاں اگر انسان کے بچ آ جان، صبر اور شکر، تو انسان کی زندگی بہترین زندگی بن جاتی ہے۔ تو میرے بھائی، آج معاشرے کے اندر یہ دونوں چیزوں کا فقدان اور بحران، الا ماشاءاللہ اگر اللہ دولت مند بنا دے، انسان خوشی نصیب ہوئے، کوئی خوشی کا موقع آئے، بجائے شکر کرنے دے انسان اکڑتا ہے، تکبر کرتا ہے، فخر کے کل میں منہ کڑتا ہے، پھر اس نعمت کا اظہار کبھی شراب پی کے، کبھی زنا کر کے، کبھی جوا کھیل کے، کبھی انسان کو قتل کر کے، کبھی لڑائی جھگڑا کے رب کی زمین کے فساد کر کے، اس دیکھی اللہ کی نعمت نو نیچ کر کے ضائع۔ جدوں انسان کی مصیبت، پریشانی، تکلیف، دکھ، غم آئے، پھر انسان واہ پیدا کرتا ہے، رولا پاتا ہے، شور کرتا ہے، پھر یہ سمجھتا ہے جی میں میرے نال بڑی مصیبت آج تک کسی نے آئی ہے، پھر بھی صبر کی بجائے جزا فضا گریبان جا کرنا، جاہلوں کی طرح منہ چو الفاظ کلمات ادا کرنا، یہ انسان کا شیوا ہے، کتنا معاشرہ کہ جیڑے اہل ایمان نے اللہ ذل جلال والاکرام نے انہوں کی زندگی ایسی نہیں بنائی۔ اللہ پاک نے مومنوں دو موقعوں ہوتے سبق اور درس دیتا ہے۔ تو پھر میرے بھائی یہ بات یاد رکھنا، اگر کسی برے بندے نے برے اعمال کی وجہ کوئی تکلیف، کوئی پریشانی، کوئی دکھ، کوئی اللہ کی طرفوں پکڑ آ جائے، اسی انہوں ازمائش نہیں کہہ سکتے، کیونکہ اللہ فرماتے ہیں کہ ماں حسبت ایدی الناس، فرمایا یہ تکلیف تے دکھ تے پریشانی تو اپنی حرکتاں تے کرتوتاں کی وجہ تو ہے۔ اچھا سوال پیدا ہوتا ہے، ایک بد بندہ تے بد امالیاں کی وجہ تو گرفتار ہے، کوئی بیماری اندر، کوئی چیز اندر، کوئی بندہ دکھ اندر، کوئی دکھ اندر، کوئی کسی مصیبت اندر، ایک بندہ 5 وقت کا نمازی بھی ہے، اللہ رسول کے احکامات کے پابندی بھی کرتا ہے، بادشاہ بھی ہے، ہر حکم اللہ کے رسول کا مننے کی کوشش کرتا ہے، اپناتا ہے، پھر ہوتے تھے تکلیف، پریشانی، کبھی بیماری، کبھی بخار، کبھی مال کا فقدان، کبھی اولاد کا فوت ہو جانا، کبھی کوئی تکلیف، کبھی کوئی پریشانی، جدو مومن پہ آئے گی یہ نام آزمائش، یعنی کہ اللہ کی طرف جدو آئے گی پھر نیک بندے واسطے آزمائش۔ تو میرے بھائی جدو برے بندے نے برا وقت آتا ہے، وہ واہ پیدا کرتا ہے، لوگوں کو سناتا ہے، بندیاں کو دستا ہے، کبھی اور جگہ جا کے نذرانے دے، کبھی اور دربار سے جا کے چڑھاوے جا، تے جڑا مومن بنتا ہے وہ یہو جہاں حرکتاں نہیں کرتا، بلکہ وہ ہر دکھ وچ، ہر سکھ وچ اپنے اللہ کا در نہیں چھڑتا،
اپنے مالک نال رشتہ مضبوط تا مضبوط بنا کے رکھتا ہے۔ رب فرماتے ہیں پھر اسی وہی آزمائش نوں ویکھ لینے ہاں کہ یہ بندہ کتنا ساڈے نال تعلق قائم کرتا ہے۔ فرمایا جیتا تعلق تے صحیح طریقے نال میرے نال بن جاتا ہے، پھر ابھی وہی آزمائش کے دن کٹ دیتے ہیں، پھر آسانیاں وچ اللہ دے لے ہوندے نے، بلکہ آسانیاں تو اور آسانیاں اللہ کر دیندے نے۔ کہ فرمایا جیڑا بندہ آزمائش وچ فیل ہو جائے، اپنے قدموں کے ثابت نہ رہ سکے، اللہ کا دار چھڑ دے دے، فرمایا کہ اسی انہوں دار کا معبد بنا کے کائنات میں ذلیل و رسوا کر دیتے ہیں۔ تو میرے بھائی اندازہ فرمانا، میرے مالک نے اپنی سچی کتاب اندر سانوں اس بات کا سبق دیتا ہے۔ اللہ کہہ رہے ہیں، رب فرماتے ہیں میں تمہیں آزمانا ہے، یہ صرف دینی تعلیم نہیں بلکہ فرمایا ہے تمہیں ضرور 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 آزمانا ہے۔ میں دیکھنا ہے صحیح کیڑا ہے غلط کیڑا ہے، سچا کون ہے جھوٹا کون ہے، غلط کیڑا ہے صحیح کیڑا ہے، حق تے کون ہے باطل تے کون ہے، ایمان کی دے وچ منافق کی دے وچ، ایماندار کون ہے رب دا باغی کہ اللہ ذل جلال کا نافرمان کیڑا ہے۔ فرمایا میں تمہیں ضرور آزمانا ہے، او دنیا دیاں نعمتاں نال آزما لواں، او تواڈے جسم دی بیماری نال آزما لواں، او تواڈے اولاد دے ذریعے آزما لواں، او تواڈے مال دے ذریعے آزما لواں، او تواڈی اولاد دے ذریعے آزما لواں۔ فرمایا پر میں آزمانا ضرور جے، لیکن جڑے میرے بندے نے یہ ساری آزمائشاں تے پورا اتر کے فرمایا صحیح صابر اور شاکر ثابت ہوندے نے، کہ فرمایا جڑا تمام مسائل ہوتے صبر تحمل میں ذات کا مظاہرہ کرے، صبر کر جائے، رب فرماتے ہیں پھر میرے بندوں جنت کی بشارت، جنت کی بشارت۔ تے میرے اللہ کا فرمان یہ اندازہ کرنا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ نے ساڈے واسطے بہترین نمونہ بنایا ہے، بہترین۔ تے میرے اللہ نے کی فرمایا ہے، حدیث کے الفاظ نبی پاک کی زبانوں نکلے ہوئے، آقا فرماتے ہیں اشد الناس بلاء الانبیاء ثم صالحون ثم امثل فالامثل۔ آقا فرماتے ہیں اس دنیا میں اندر سب نالوں زیادہ کڑی اوکھی بھاری آزمائش اللہ اپنے نبیوں کے پاؤندے نے، اللہ اپنے نبیوں کی آزمائش کرتے نے، اور فرمایا پھر وہ دے بعد فرمایا اشد الناس بلاء الانبیاء ثم صالحون۔ فرمایا نبیوں کی آزمائش، وہ دے بعد نبیوں کے منن والے صحابہ کی آزمائش، پھر فرمایا ثم امثل فالامثل۔ فرمایا پھر جنہ جنہ ایمان، جنہ جنہ تقوی، جنی جنی پرہیزگاری، فرمایا جنہ کوئی نیک ہے پھر اس نیک دی آزمائش وہ ایمان دے مطابق۔ فرمایا سی ان آزمانے نبیاں دیاں آزمائشاں اللہ دی قسم ہے میرے پیغمبر سب نالوں آخر تے تشریف لے آئے، خاتم الانبیاء کا لقب پایا۔ اللہ پاک نے اپنے پاک پیغمبر علیہ السلام کو اس بات کا سبب درس دیتا، اللہ نے پہلے نبیوں دیا مثال قرآن بنا کے تیرے محبوب دے سینہ پاک کے نازل کیتا، کہ دسیا سونیا تسی ہوئی نہیں تواڈے تو پہلے نبی جتنے بھی کہ دنیا میں آئے نے، اساں اپنے طریقہ کار نال انہاں نوں آزمایا، انہاں دی آزمائش کیتی ہے، اسی انہاں دے آزمائش وائیے۔ فرمایا لیکن میرے پیاریا یاد رکھیا جے ساڈا اپنا طریقہ ہے، اللہ فرماتے ہیں میں جنت ایویں نہیں دینی، قرآن پاک دے الفاظ اللہ فرماتے ہیں حسیب الناس ان یترکوا
دے جھوٹیاں اسی الگ الگ کرنا چاہتے ہیں. فرمایا سچیاں دی جماعت الگ تے جھوٹیاں دی الگ، نبیاں دے منن والے بکرے، پیغمبراں دا انکار کرن والے بکرے، صراط مستقیم والے بکرے، صراط جحیم والے بکرے. اللہ فرماتے ہیں اسی انہاں نوں آزمایا ہے اور میرے پیغمبر علیہ السلام نوں رب نے دسیا سونیا پہلے نبیاں دے سراں تے آرے لاگے تے چیر دتے جاندے لوہیاں کمیاں نال ماس بکرا ہڈیاں بکریاں نال دتیاں جاندیاں، انہاں دے ظلم و ستم دے پہاڑ کرائے جاندے. تے اے میرے سونیا جدوں نبی پاک دے گھر پاک اندر مکے دے کافراں میں بیت اللہ دے اندر کپڑا پایا تے وٹ دے کے میرے پیغمبر نوں مارنا چاہتے ہیں. تے نبی پاک علیہ السلام آسمان والے میرے عرشاں والیا اے میرے نال کی ہو رہا ہے؟ تے آسمان تو آواز آندی ہے فاصبر فاصبر کما صبر اولو العزم من الرسل فلا تستعجل لهم. اے میرے سونیا صبر کرو. کی کرو؟ نبی پاک نے گھر میں کافر کپڑا پایا، اکھاں مبارک بار آ رہی نے، نبی پاک دا رنگ متغیر ہے کہ آسمان وال ویندے نے. اللہ فرماتے نے فاصبر، تسلی مل رہی فاصبر، اے میرے سونیا صبر کرو. اللہ کتنا کو صبر کرا؟ فرمایا کما صبر اولو العزم من الرسل. اے میرے پیاریا جی پہلے نبیوں نے صبر کیتا ہے تساں بھی صبر کرنا ہے کہ صبر دا دامن ہاتھوں میں چلنا. فلا تستعجل لهم. تے سونیا جلدی نہ کریا دے، کالے نہ پیا دے، چھیتی نہ کر جایا دے. کی مطلب کہ جلدی نہ لینا دے آگے بددعا نہ کر دے. سونیا صبر کریا دے. صبر نبی پاک نال وڈا صبر کائنات دے ماں نے پیدا ہی نہیں کرنا. اللہ انہاں نوں کہہ رہے ہیں فاصبر کما صبر اولو العزم من الرسل فلا تستعجل لهم. سونیا صبر کریا جے، جلدی نہ کریا جے. تے میرے پیغمبر علیہ السلام صبر کرتے نظر آ رہے ہیں. اللہ والیا مینوں قرآن پاک دا ایک اور مقام یاد آیا ہے. اللہ ذوالجلال فرماتے ہیں فاصبر صبرا جمیلا. سونیا چنگا صبر کریا جے، اچھا صبر کریا جے. کی مطلب؟ تسلی رکھو سونیا اجے تے کچھ بھی نہیں تواڈے نال ہویا، صبر کرو. فرمایا فاصبر صبرا جمیلا. اے بارہ نبیاں کے سورت سورت المعارج اللہ فرماتے ہیں فاصبر صبرا جمیلا. سونیا چنگا صبر کریا جے، اچھا صبر کریا جے. انہم یرونہ بعیدا ونراہ قریبا. سونے سانو پتہ ہے وَنَرَاهُ قَرِيبًا، قیامت بالکل نیڑے ہے. آنکھوں کے وہ کس طرح نیڑے ہے؟ اللہ والے علیہ غور کیتا ہے. نبی پاک نے فرمایا من مات فقد قامت قیامتہ. آقا فرماتے ہیں جیڑا بندہ فوت ہو گیا وہ سمجھے وہی قیامت
आ गई है जेड़ा फौत हो हुण साडे जो कोई बंदे जानदा है कि असीं किन्ने साल रहने किन्ने दिन जिंदा रहना किन्ने हफ्ते जिंदा रहना किन्ने महीने किन्ने साल जिंदा रहना अल्लाह की कसम है दुनिया का कोई फर्दो बशर नहीं जानता ये ते कोई वली नहीं जानता कोई नबी नहीं जानता कोई फरिश्ता नहीं जानता अदों रब दा पैगाम आना है फरमाया ये कोई नहीं जानता इस वास्ते अल्लाह कहते ने इन्नहुम यरौनाहुम बईदा व नराहु करीबा इन्हों लगता कि अमन बड़ी दूर है अल्लाह फरमाते ने सोनिया तुझे सब्र करो इन्हां दी गिरफ्त ते पकड़ दा टाइम नेड़े जेड़े तुहाडे ते जुल्म ते आदि करन ने रब फरमाते ने असीं कहने असीं देख रहे हैं एक भी करते ने कि नबी रहमत अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह की कसम कुरान ने क्या थी वाला नबलुवन्नकुम ये हजूर की जात पाक के कुरान उतरे कि मेरे नबी को अल्लाह ने काम शुरू किया कि सोने तुझे सब्र की मिसाल बन जाओ ताकि रहती दुनिया का पता चले ना कोई आके सानू आंदे ने सब्र करो आप नहीं करते अल्लाह कहते ने सोनिया फसबिर सब्रन जमीला सोनिया अच्छा सब्र करना फिर मेरे पैगंबर को कोई दीवाना कोई पागल कोई मजनून कहता है ऐसे आप आंदे ने सोनिया इजाजत दे इनको कदर ही कर छड़िए कि अल्लाह रसूल का सब्र किना आप फरमाते हो किसी पागल को दीवाने को आंदे ने मेरा नाम दे आपने मोहम्मद रखिए सल्लल्लाहु अच्छा सबर पैर में मार पै रही है पत्थर वाले देने पे आन वाले आंदे ने पे दुआ करो ये फरिश्ते आंदे ने पहाड़ा चढ़ा के पी जाइए अल्लाह फरमाते ने फसबिर सब्रन जमीला सोनिया तुझे सब्र अच्छा करके दिखाना है कि मेरे नबी की कायनात में कोई और मिसाल नहीं दिखाओ इना सब्र अल्लाह की कसम कि मेरे पाक नबी की बेटी को नेता मार के ऊंट को गिराया जा रहा है अमल जाया करके ये अल्लाह के रसूल सब्र कर रहे हैं इधर बिलाल की मार पै रही है एक दिन मेरे पैगंबर मक्के की गली जो गुजरते जाते हैं ते बिटिया अम्मार को मारिया जा रहा है यासर को मारिया जा रहा है कि अल्लाह के रसूल ने देख के ये दोवें से आगे मेरे पैगंबर पर देख के ये अपने काबर पड़े जुल्म में करते ने कि नबी पाक की फरमाते ने इस बेरो या आला यासिर इन्नमो इलकुमुल जन्ना ए आले यासिर सब्र करो सब्र का बदला रब ने जन्नत रखा है जी आप सब्र की कैसे आपन सब्र की तलकीन की मेरे पाक नबी ने भी आखिया मैं मुख्तारे खोलना देखो हुणे मैं नशर कर देना मेरे आका फरमाते ने इस बेरू मार बैठे लटाया कूड़े वजन डैमे सियापा होगा पे शोर में करते ने दर्द की वजह नाल ते मेरे पैगंबर फरमाते ने इस बेरू या अल्लाह यासिर इन्नमो इलकुमुल जन्ना ए आले यासिर सब्र करो सब्र का बदला रब ने जन्नत रखा है अल्लाह की कसम है इन्हां से आपा ने नबी पाक दे कोई शिकवा नहीं कीता तू चंगा साडा नबी सानू मार बैठे तू कोल खलोगे सानू सब्र की तकलीफ ये नहीं अल्लाह मेरे नबी के यार एटे मजबूत अकीदा एटे रासिखुल अकीदा में नबी पाक दा एक दिन भी किसी से अपनी शिकवा नहीं तेरे पीछे लग के सानू नहीं होया वतन छड़ना पिया माल तबाह हो गया औलाद छड़नी पई है माल बर्बाद हो गया मारा प्यारी ये पीछे आपा लिया गया आका मार पे दिए पीछे आपा नु फरमाते ने इस बेरो या आला यासिर इन्नमो इलकुमुल जन्ना इधर आगे गुजरे अबू जाल बेईमान हजरत सुमैया रज़ी अल्लाह तआला अन्हा
فرما رہے ہیں اس پیرو یا آل یاسر ان موعدکم الجنہ، اے آل یاسر صبر کرو، صبر کا بدلہ رب نے جنت رکھیا ہے۔ اللہ کی قسم ہے میرے نبی کو قرآن سمجھ آ، اللہ کی فرماتے ہیں نبی پاک علیہ السلام نے قرآن ہوتا نا کہ حضور جلدی جلدی جبریل پڑھ رہی تھے، جبریل کہتے ضرور پڑھی تیزی نال میرے نال، کہتے ہیں میرا نام بھول نہ جائے۔ آسمان کو کی حکم آیا؟ اللہ فرماتے ہیں لا تحرک به لسانک لتعجل به انا علینا جمعہ وقرآن فاتبع قرآن، فرمایا وَإِنْ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَ۔ اللہ کہتے ہیں لا تحرک به لسانک لتعجل به، ایک میرے پیاریا جلدی زبان کو حرکت نہ دیو، یہ ساڈا وعدہ ہے اسی سارا قرآن تواڈے سینے وچ جمع کرنا۔ کون کہہ رہا ہے؟ اللہ کہنے میں سونیا جلدی نہ کرو، اساں تواڈے سینے میں قرآن جمع کرنا ہے۔ فرمایا کیوں جمع کرنا ہے؟ کہ ساڈا بیان ہے، اسی یہ بیان تواڈے سینے تے لٹار کرنا ہے، قیامت تک تاکہ مثال بن جائے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قرآن اتریا ہے۔ اللہ فرماتے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ کہتے ہیں میں تمہوں زمانہ دے ضرور زمانہ دے قیامت کا دان والے ہو، کلمہ میرے نبی کا پڑھنا والے ہو، کہ میں اپنے نبی نو آزما سکنا تے تمہوں بھی میں ضرور آزما۔ اللہ اسی بھی آزمائشاں جو کہ ہے ہی نہیں، اسی تے بڑے کمزور ایمان عرشاں والیا، سانو آزمائشاں کو محفوظ فرما، اچھی آمین۔ کہ جے اللہ تیری طرفوں کوئی دکھ پریشانی آزمائش آ جائے کہ اللہ سانو دے تے ثابت قدم رہن کی توفیق عطا فرما۔ میں میرے پیغمبر فرماتے ہیں مسلم شریف کی حدیث ہے، میرے آقا فرماتے ہیں عجب الامر المؤمن ان اشد كله خیر، آمینہ دلا فرماتے ہیں عجب الامر المؤمن، آقا فرماتے ہیں مومن بندے دا عجیب ہی معاملہ ہے، نبی پاک عجیب ہی معاملہ ہے مومن دا۔ فرمایا عجیب کی ہے ان امرہ کلہ خیر، مومن ہر حال وچ فائدہ ہی ہوتا ہے، مومن ہر حال وچ نیکی ملتی، اللہ کا قرب ملتا ہے۔ فرمایا کس طرح؟ میرے آقا فرماتے ہیں فرمایا جب مومن بندے تے کوئی پریشانی ہوتی ہے تے فرمایا دکھ تکلیف ہوتی ہے تے مومن بندہ صبر کرتا ہے، تے جب اللہ کوئی خوشی دکھاتے ہیں پھر شکر کرتا ہے۔ فرمایا ہر حال میں مومن کو اللہ نیکی دیتے ہیں، اللہ پاک دیتے مہربانی کر دیتے ہیں، حتیٰ کہ بھی آپ فرماتے ہیں مومن بندے نو پیر وچ کنڈا بھی چھوڑتا ہے، اللہ مولا بھی دیتے اور راہ جاندے چھوٹا نہیں لگ سکتا، کبھی پیر زخمی ہو گیا، کبھی خون نکل آیا، کبھی کوئی تکلیف آئی، فرمایا مومن بندہ ہر حال میں فائدہ ہی اٹھانا، ہر حال میں نیکی بندہ ہے۔ اللہ والے ذرا غور فرمایا دے، اللہ کی قسم ہے فرماتے ہیں مومن بندہ وما من ما اصابکم من مصیبت بما کسبت ایدیہم، اللہ فرماتے ہیں بعض دنیا کے جتنے لوگ نے انہاں انہاں دی عملاں دی وجہ تو انہاں اللہ تکلیف دیندے ہیں، تے بعض مومن
عباس سارے قول رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ ابن عباس انہوں نے ایک شگیر سی عطا بن ابی رباح کے تابعیوں ہے جنہیں صحابی میں ایمان کی حالت میں ہے صحابیوں ہے جنہیں ایمان کی حالت میں اللہ کے رسول کی اجازت دیتی ہو رہے تابعی جو ہے ایک صحابی کہتے ہیں تابعی اپنے شاگرد عطا بن ابی رباح ایک کالے رنگ کی عورت کوئی ہوتی ہے وجہ پتہ نہیں کہ ایسے کونوں میں گزرتی ہے حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں عطا جی استاد جی کہتے ہیں تینوں میں جنتی عورت دکھاواں جنتی عورت کہنے لگے دکھاؤ حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں اے میری بہن جا رہی ہے نا یہ جنتی کہتے ہیں میں رہوں کہ میں کو ساتھی یہ جنہیں جنتی ہے حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں فرمایا میں نبی پاک اور بیٹھا سکو سبحان اللہ اللہ سانو خواب ہے جس نے دی اجازت نہیں آندے میں نبی پاک اور بیٹھا تھا کہ اے عورت آئے جرم دی ام فروا آندے میں یہ آئی کہ اللہ کے رسول نے کول آ کے پریشانی کا اظہار کیتا کہ جویں رو رہی کہندی سونیا میں تواڈے کول آئی ہاں میرے حق وچ دعا کر دیو میرے آقا فرماتے ہیں میں پرواہ کی دعا کرانی کہندی یہ سونیا مینوں مرگی دا دورہ پیندا ہے دادا مرگی دا دورہ پیندا ہے کہ اللہ دے رسول راہ جاندے پتہ نہیں لگدا میں بے ہوش ہو جانی ہے ڈگ پینی ہاں تے اللہ دے رسول میرا پردہ کھل جاندا ہے چہرہ ننگا ہو جاندا ہے تے میرے آقا فرماندے نے ام فروا دعا دی کرانیاں کہندی سونیا دعا کر دیو کہ اللہ پاک مینوں اس بیماری تو شفا دے دے اللہ جتنے بیمار نے صحت نصیب فرما آمین اے دعا کر دیو اللہ مینوں صحت دے دے اے آمین لال علیہ السلام فرماتے ہیں بی بی ان میں گل دساں تو آنی میں دعا کر دینا اللہ تینوں صحت دے دیں گے شفا یاب ہو جائیں گی فاہم اس میری آقا فرماتے ہیں اگر اس بیماری ہوتے تو صبر کرے کی کرے صبر کرے بیماری کے صبر کرے کہ آقا فرماتے ہیں میں محمد تیرے نال وعدہ کرنا اللہ اس صبر کے بدلے تینوں جنت عطا تے بی بی حریص مرگی دی مریض ہے اللہ دی قسم ہے میرے پیغمبر کی عرض کر دی سونیا پھر میری شفا لی دعا نہ کر فرمایا کی کرا کہندی ہے سونیا جیڑا تساں میرے نال وعدہ کیتا ہے تواڈے نال سچا وعدہ کیدا ہو سکدا سونیا مینوں اللہ کو جنت لے دے کہ میں اس بیماری تے صبر کرنی ہاں پر سونے ایک دعا کر چھڑو آقا فرماتے ہیں قاضی آمدی یہ سونیا جدوں میں گزر کے جاواں راہ گزر دیا جدوں میں مرگی دا دورہ پے یہ دعا کرو میرا چہرہ نہ ننگا سونیا پردے وچ رہواں مینوں تو دیکھ نہ لے کسے غیر دی میرے تے نظر نہ کر دے کون کہہ رہی ہے صحابیہ کالا جہا رنگ خوبصورت بھی نہیں کوئی ایڈی اونچی لمبی جواب بھی نہیں اس نے جواب کی پیدا بھی نہیں پر ایمان میں آندی یہ سونیا دعا کرو جدوں مینوں مرگی دا دورہ پے جے میرا پردہ تے اللہ دی قسم ہن تسی اسی ذرا اپنا جائزہ ساڈے گھراں دے کی اونوں تے مرگی دا دورہ پیندا تے مسئلہ بھی پوچھ دی پھر حضور کو دعا کروا اللہ کے رسول یہ دعا کرو میرا پردہ نہ کھلے کہ جیڑیاں میریاں بہناں میریاں ماواں بیٹیاں نماز بھی پڑھدیاں نے جمعے بھی پڑھدیاں نے کلمہ بھی پڑھدیاں نے اہل سنت تے اہل حدیث کہلواندیاں نے کہ وہ بازاراں وچ بھی پردہ پھردیاں سانو چاہیے اپنی ماواں بہناں نوں کہ ان صحابیات کی سیرت اپنائیے انہاں کی زندگی نوں دیکھیے اپنی زندگیاں میں دیے اللہ کی قسم ہے میرے پیغمبر علیہ السلام نے صحابیہ واسطے دعا کرتے یا اللہ کہ
تیری بندی تقوی چاہتی ہے، نیکی چاہتی ہے، تیرے حکم کے پابند رہنا چاہتی ہے۔ اللہ میں تیرا نبی دعا کرنا عرشاں والیا ادا پردہ کدے نہ کھل جائے۔ اللہ دا پردہ شعبان دن تو بعد بیوی راستے بیوی کا دورہ پہندا، لیکن اس بعد اصل کا کبھی چہرہ نہیں سی دیکھے نبی دی دعا دی برکت۔ میریو بہنوں، میریو بیٹیوں، اپنی زندگیاں ایس طرح بتا اللہ کے در کئی بیویوں میں لکھیاں میں پردہ کرن گیا، اگے کوئی داڑھی کا بندہ ہے تو پھر کر لیں گیا نہیں تو پھر بندے یہ کپڑا لین جان گیا کپڑے میں بندے نہ وہ پردہ لا کے کرنا گیا، جیولری کتنی کپڑا لا کے منہ کو کرنا وہ نہ حساس کر گیا، کوئی داڑھی والا بندہ کو مزے دار فوری طور سے لگ رہا ہے۔ ایمان نہ دسو ایمان ہے، اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن فلا یعرفن فلا یؤذین۔ اللہ فرماتے ہیں اے میرے پیارے نبی، فرمایا اپنیاں بیویاں جڑی نبی پاک دی بیوی نے ساڈیاں کی لگیاں نے، سارے بولو کی لگیاں نے ماما۔ اللہ میرے اپنیاں بیویاں نو کہو جدوں گھروں نکلن، فرمایا موٹیاں چادراں میرے چلا بیوہن، اجڑیاں بیویاں پہلے ہونڈ کٹدیاں سن، اے جناب اے ترجمہ آ جڑا نقاب ہے نا یہ بالکل شرعی پردہ کوئی نہیں ہے، یہ بالکل گناہ کے کوئی پردہ نہیں ہے، ان کے اور جدید نکلا ہے جنہیں پردہ وہ بجاروں کے کپڑا لے لے دوپٹہ لے لے ماسک لا لے ان اور جدید ہو۔ میرے اللہ فرماتے ہیں من جلابیبہن فلا یعرفن فلا یؤذین۔ اے میرے پیاریا فرمایا کو موٹیاں چادر لے نکل کرو اپنیاں بیویاں اپنیاں بیٹیاں اپنیاں نبی پاک اللہ ہے اپنیاں بیویاں، حالانکہ میری پاک نبی دے بیویاں پوری امت دیاں ماں نے، پوری امت دے مومنہ دیاں ماں نوں پردہ جائز ہے کدھر بولو؟ اللہ کہہ رہا ہے فرمایا تجھے نہ کرو پردہ کرنا ہے۔ نبی کریم علیہ السلام نے اپنی بیویاں نے کہو اپنی بیٹیاں نے کہو ونساء المؤمنین تے مومنہ دی عورتاں نے کہو پردہ کر کے کرو نکلیا کرو۔ پتہ ہے لگدا ہے جیڑیاں بیویاں پردہ کر کے گھروں نکلدیاں نے اللہ دے ڈر تو او تے مومنہ دی بیویاں تے جیڑیاں ننگے منہ باہر نکلدیاں نے میرے پاک نبی علیہ السلام کا فرمان یاد آقا فرماتے ہیں جیڑا تیوس بندہ ہے بے غیرت بندہ ہے، میرے آقا فرماتے ہیں جنت کی ہوا بھی نہیں، جنت کی خوشبو نہیں پا سکے گا۔ صحابہ پوچھا تیوس سے بے غیرت بندہ کون ہے؟ فرمایا جی دی بیوی جی دی بیٹی جی دی بہن جی دی ماں کے سامنے پردہ نہیں کرتی ننگے منہ ہے۔ ذرا اپنے بیوان کو منہ پائیے سوچئے اسی مسلمان نماز پڑھنے اپنے آپ کو بڑا ساڈا بلند والا دعویٰ ہے اسی بنا اسی آخر تے جنہوں حالت رہتی ہے کہ اللہ کی قسم کہتے ہیں کیسے ہیں مسلمان جنہیں دیکھ کے شرم آ رہی ہے۔ میں داسے آسا اللہ نے اپنے پاک نبی کو پابند کیتا ہے کہ گل کرنے سے انہیں فرما گیا میرے ضرور دعا کر کرو میرا پردہ نہ کھلے۔ حالانکہ ضروری ہے کہ کئی جڑیاں نلائق قسم دیاں بھی پڑھدیاں پردہ اپنا نہیں ہوتا ہے اپنا چاہیے ہونا چاہیے پردے کی کیوں جی پردے کی کوئی گل نہیں تے ماں ایسا نہ بڑی خیال اور میرے اٹھاؤ ماں میں سلمہ نہ لو ماں میں حفصہ نہ لو اللہ دی قسم ماں خدیجہ نہ بڑی کوئی عورت دکھاؤ ایماندار انہاں دی نظر تے کوئی حیا نہیں جیڑیاں عورتاں آپس بیویاں بیٹھیاں میرے پاس لگی دیاں تے نبی نے شاہی عبداللہ ابن ام مکتوم صاحب رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے تے
تے उम्महातुल मोमिनीन बैठियां रहियां गल्लां कर अल्लाह दे रसूल तशरीफ फरमा मेरे आका आए आका फरमाते ने तुसां इहदे कोल पर्दा क्यों नहीं कीता गल ते गौर करिया मेरे आका फरमाते ने इस नबी ने कोल पर्दा क्यों नहीं कीता आंदी ने सोनिया नबी ने वो की है बोलो बोलो नबी ने आका फरमाते ने तुसी ते अखां वाली ने ना ये वो नबी ने तुसी ते देख रही हो ना पता ही लगता है भावे कोई नबी ने मेरे नबी ने इन्ना हया दस्या इन्ना शर्म हालां मेरे नबी के सारे सहाबा नबी पाक दी बीवियां नु मां समझ के उन्हां को मसाइल आके बोले लेकिन अल्लाह के रसूल ने पर्दा करो और मैं तुसी दे नहीं जो है वो नबी ने तुसी ते नहीं नबी दियां हुन मैनू ये दसो जेड़ियां नहीं करदियां मुआशरे च सारे नबी नहीं समझे क्यों अल्लाह के हुक्म तो करनी टकराई क्यों साडी जिल्लत का सबब मुआशरा बना वजह क्या है असि ये दर्दो अदर नहीं करते अल्लाह वालिया उन्हें फरमाने नबी पाक को दुआ करवाई सहाबा ने और बाद रसूल सोहबत का कदी सीधा नहीं सीखी भावे दौरा पै भी जाता ये भी जाती पर असन कदे नहीं देखिया गल मैं कर दिया सर सबर दी अल्लाह फरमाते ने बाला ना बोलो अन्नकुम बेशैइन अल्लाह फरमाते ने मेरी मर्जी है मैं तो किसी शय नबी आजमा सकता ये मेरा अपना कानून है कोई जरूरी नहीं मैं तो पूछा कि मैं किवें तो आजमावा ना ना पर आज मैं आजमान के आवा ते इब्राहिम नबी नु हक विच चीखा से जला के मार ते फरमाया अजमैश की हुई होवे जिदा पहले किसी को पता ही ना हो ते इब्राहिम नबी नु पता होना आग ठंडी हो जानी मैं करना ही नहीं फिर अजमैश कर दी ते फरमाया जब इब्राहिम पक्के है अल्लाह फरमाते ने वा कुलना या नारुनी बरदन व सलामा अला इब्राहिम फरमाते ठंडी हो जा मेरा इब्राहिम वाकई सब्र कर फिर हो फरमाया पुत्र नहीं लगा छुरी चला नहीं करेगा जबा ले के कर ना पुत्र नु पता है मेरे नाल की होना है ना बाप को पता है की करने वाला पुत्र कुर्बान होने तैयार बाप करने तैयार ते अल्लाह की कसम पता तुम्हां कोई ने की बनना है ते नतीजा की निकले है बाप छुरी चलाता छुरी चलती वरना सा मेरी है वफातना हो कैसे बहन अजीम सोनिया सब तो मेल लिया तुसा का सत्ता सत्ता का रोया इन्ना कज़ालिक नज़्ज़िल मुहसिनीन वरना सोनिया तुसा खाब सच्चा करके खा देता है तू वाकई नेक है अल्लाह कह नहीं रहे अल्लाह की कसम का नाम है सब्र इन्हों सही बुखारी दी हदीस याद नबी पाक अलैहि सलाम ना जन्नतुल बकी जेड़ा कब्रिस्तान है बकीउल गरकद जन्नतुल बकी मस्जिद नबी ने नाम देता नबी पाक अलैहि सलाम एन गुजरते ने पे एक औरत खड़ी गई अपने बेटे की कब्र पे बैठी है रो रही है ओदे नाल गल्लां पे अपने ख्यालां च कर रही पुत्रा साडे दिल च बड़े अरमान सन तू जवान होएगा तेरियां खुशियां वेखांगे कमा के देगा हालात बेहतर हो जाएंगे कई दियां कई गल्लां पे कर दिए मेरे पैगंबर कौन होती गुजरे मगर एक से आगे जरा वक्त ते नबी पाक अलैहि सलाम ने सोबत तवज्जो की दी अजीब ही गल्लां करन मेरे आका फरमाते ने फरमाया इत्तकुल्लाह वसबिरी फरमाते थे अल्लाह को डर के सब्र कर अल्लाह को डर के सब्र कर ते बीबी को नहीं पता लगा मैंने आवाज किने दी थी किने आ गया पता की आंदी है कि हां साडे ये अखां में चल आंदी है तेरा को मरया हुंदा तेरे पता हुंदा सब्र दी तरकीबां किवें करीदियां ने ये दुख ते मैनू पुछना कि मेरा जवान बेटा मौत हो गया मेरे वास्ते दुनिया हनेर हो गई है ते मैनू सब्र दी तरकीबां बयान ये गरीबा लगे चले पर मैं सदमे से मेरे आका ने इन अपना तारा भी नहीं कराया कि कितना कर ना मेरी आका ने किसी मौके पे अपनी पढ़ाई नहीं की हजूर चले पिछू से अभी आ गई कहने की बीबी खैर से है कहने की की होया कहती ये दुखे दे ना गल्लां कर रही है आंधी पता नहीं जाता सी जब मैनूं नहीं सबर कर अल्लाह कर
بلکہ اللہ کے رسول صلی اللہ بی بی نے گل سنی پیر تھلوں زمین پریشان ہو گئے رو کے کھڑے ہو گئے بی بی دے آنسو تھم گئے میں اللہ کے رسول نال ایک ساتھ میں حضور میں گل کر کریے صحابی کہندے نے میں کہنا پیا کہ بی بی نے اپنا دوپٹہ سنبھالیا ہے تے جلدی نہ میرے پیغمبر دے مغرے تر پیندی ہے اے ذہن وچ گل اے وے کہ میں اللہ کے رسول کو جا کے معافی منگاواں سونے لگی ہو تے نبی پاک علیہ السلام حضور نے تینوں گھر تشریف لے گئے تے میرے پیغمبر دا جا کے دروازہ کھڑکایا آندھی اللہ کی قسم بڑے بڑے بادشاہ دیکھے نے انہاں کنے کنے گن مین تے گارڈ تے پجرا باڈی گارڈ رکھے ہوئے نے پر اللہ کے رسول دے دروازے تے کوئی باڈی گارڈ نہیں میں دروازہ کھڑکایا اللہ دے پاک میں بے پاک تشریف لے آئے تے میں نال آیا حضور بن اللہ سے حضور میرے تے مہربانی حضور غلطی ہو گئی مینوں نہیں سی پتا کہ تسی تشریف لے آئے ہو تساں میرے نال گل کیتی ہے تے میرے نبی نے گل دہرائی نہیں کہ اودوں تے ہوش نہیں سی تیرے نال گل نو میرے آقا فرماتے ہیں اتقوا اللہ فرمایا واتقوا اللہ واصبروا بی بی اللہ کو ڈالتے صبر کر نال آقا فرماتے ہیں الصبر عند صدمۃ صدمہ پہنچے تھے وہ بندہ صبر کر ورنہ رو بیٹھ کے باپ میں نہ کر کے صبر وقت نہ آئی جانا لیکن فرمایا صبر ہوئے کہ جدو بندے کے دکھ دا ویلا آئے کہ بندہ صبر کرے ایک مثال میرے نبی نے پیش کی ہے اللہ پاک نے حضور علیہ السلام آپ کی زندگی دے سیدنا ماریا کی کیا لمبی وچوں اللہ پاک نے بیٹا دیتا جدا نام جناب ابراہیم اللہ نے بیٹا دیتا کہ میرے آقا نے بیٹے کا نام اپنے جد امجد حضرت ابراہیم کے نام کے نام آقا نے فرمایا اللہ تیرے نبیوں کے نام کے نام رکھیا کرو دادا نے نیک نام رکھیا کرو کہ میرے پیغمبر نے ابراہیم نام رکھیا بیٹا جیڑا دودھ پلاؤن واسطے جویں عرب دا قانون سی ماحول سی انہاں کے ہاتھ تے چڑھیا میرے آقا کا ابراہیم جاندے رہندے ملاقات کرتے بیٹے نال پیار محبت کر اگے دھیاں دھیاں سر پتر کوئی نہیں تے میرے باپ نبی بیٹے دا منہ ویکھن اے دے نال پیار کر اس کا بیٹے میں تشریف لے جاندے ایک دن انجدا ہویا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اطلاع سنے بڑا بچہ بڑا بیمار 16-17 مہینیاں دی ادے عمر ہے تے میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے بیٹا ابراہیم کوئی سال نہیں رہ گیا تے انج لگدا ہے جویں دم توڑن والا ہے میرے آقا نے نبوت والے ہاتھاں تے چک لیا ہے تے میرے پیغمبر علیہ السلام دیاں کتنی محبت اللہ کے رسول دیاں کن چھم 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 آنسو بیٹے کی تکلیف دے ایک صحابی کول سن آندے نے سنیا آ تو کی یا رسول اللہ حضور تسی بھی روندے ہو مطلب ایسی سانو دے ہو صبر کرو تے آپ تسی رو رہے ہو میرے آقا فرماتے نے انہو رحمت فرمایا اکھاں دا رونا تے رب دی رحمت ہے فرمایا میں بات ایسا کرن کو منع کرنا اکھاں تے رون کو منع نہیں کرتا نہ آقا فرماتے نے یا ابراہیم انہو بفراقکا یا ابراہیم ان العین تدمع والقلب یحزن صحیح بخاری میں لفظ ہے آقا فرماتے نے فرمایا جدوں دل غم زدہ ہوندا ہے پھر ان کی ترجمانی اکھاں رو کے کرتی کہ واقعی دل پریشان فرمایا اللہم بفراقکا یا ابراہیم اے ابراہیم محمد پاک نو تیرے جان کا دکھ بڑا ہے غم بڑا ہے فرمایا ما یرزانا ربنا ولا نقول الا قول الحق فرمایا میں محمد او گل نہیں کراں گا جدے نال میرا رب ناراض ہو جائے میں وہی گل کراں گا جڑی میرے رب نو راضی کرن والی ہے تے میرے پیغمبر نے ہاتھاں تے چکے ہے تے بیٹا وفات پا جاندا ہے
बड़े छुड़ाए मुहम्मद, मुहम्मद का पकड़ा छुड़ा कोई नहीं सकता। हजूर तकदीर बदलते हैं, ना ना ना, तकदीर कौन बदलता है? सारे बोलो कौन बदलता है? नबी पाक ने हथा में बेटा दर को हजूर रो रहा है, फरमाते ने अल्लाह बेफराकी का या इब्राहिम, इब्राहिम में तेरे ध्यान का कम बड़ा है, दुख बड़ा है, पर मैं कल वो ही करूंगा जिसे पे मेरा रब राजी है। पता ही लग रहा है अल्लाह फरमाते ने वाला नबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल-जू'i व-नक़सिन मिनल अमवाल वल-अनफुसि वस-समरात वबश्शिर साबिरीन। अल्लाह कहते हैं तुहानू जरूर आजमाना है, फरमाया माल दे के, माल लेके, औलादा दे के, औलादा वापस करके, दुनिया अंदर तंगी तेरे ओ खातिर प्यारे यारा ते काबर जालिम फासिक फाजिर लुट दे मौज बहारा। फरमाया मोमन बंदे ते तकलीफां परेशानियां सारियां मोमना ते अम्मियां ने। ये फरमाया जदों ऐ सफर करने वाले मेरे बाप नबी अलैहिस्सलाम की बीबी अमवाल करने का देश होता है। एक बीबी का ना बच्चा फौत होया से मासूम ते नबी पाक फरमाते ने, फरमाया जिस बीबी के 3 बच्चे फौत हो गए बचपन मेरे आका फरमाते ने मैं जामना ने सब्र किया, अल्लाह ने बदले में जन्नत अता कर। एक सियाबिया कोल बैठी जाती दूर मेरे ते 2 बच्चे सिर्फ फौत हुए, फरमाया तेरे लिए भी वो ही अंदर जेड़ा हो गया हजरत औके मालिक कहते हैं हजूर मेरा एक बच्चा फौत होया। हजूर फरमाते हैं तेरे वास्ते भी वो ही अंदर है जेड़ा होना नहीं है। एक हदीस दे लफ्ज़ ने आका फरमाते ने जेड़ा बच्चा अधूरा अजे दुनिया ते भी नहीं होता ते फरमा मां बीमार हो जाती ते वो बच्चा ओदी शक्लो शुबात फरमाया क़यामत दे दिन वो भी तुम्हारी सिफारिश करेगा तो ओदा भी अजर अता। मेरे भाई मोमिन हर हाल में कहते इस वास्ते फिर फरमाया जो क़यामत के दिन ऐसे लोग होंगे ना ते लोगों के हिसाब होंगे होंगे, हाँ भाई की करके आया, नमाज़ां कितनियां, रोजे कितने, आज कितने, कितने नहीं कीते, कितने ऐ हिसाब होंगे। ये फरमाया जिन्हें सब्र करने वाले ना हर दुख दे हर परेशानी दे सब्र करने वाले, फरमाया अल्लाह उन्हें की आवाज़ दे, अल्लाह फरमाते ने युवफ़्फ़स साबिरून अजरहुम, फरमाओ सब्र करने वाले आज उन्हें बख्शे सब्र करने वाले अल्लाह की कसम नबी नमाया शक्ल बकरे हो। अल्लाह फरमाते ने युवफ़्फ़स साबिरून अजरहुम बिग़ैरि हिसाब, फरमाया वो सब्र करने वाले हो आज मैंने तुहानू कुछ भी नहीं पूछना जाओ जन्नत देखो। आज मैंने तुम्हारा हिसाब नहीं लेना, तुसी दुनिया की मैं तुहानू देख लेते तुसी मेरे ही हो। ये फरमाया जो कुरान में लफ्ज़ ने युवफ़्फ़स साबिरून अजरहुम बिग़ैरि हिसाब, फरमाया बगैर हिसाब दे ओ जन्नत दे बूहे खुले दे जाओ तुहानू मेरा अपने माफ कर। यारो ये सब्र का प्याला औखा बड़ा है, जेड़ा बंदा पी जाए फिर ओदा बदला जन्नत है। मेरे नबी का वादा है सल्लल्लाहु अलैहि वसल्लम, इस वादे वीरो दुख सुख परेशानी आ जाए ते तमाम भाजना पे आ करो और नहीं औलाद होगी ओ दरबार दे देख दे ओथे बकरा दे फलाने बुजुर्ग को जा ओथे झाड़ू रख ऐ कर नजर में आ दे। भाई अल्लाह वालिया तू कुछ भी नहीं चाहे, अल्लाह ने तेनू बनाया है जो तेनू पुत्र देने के कादर नहीं, क्यों रब दा दर छड्डना, रब दा दर छड्ड के लांबे क्यों के खाना है, क्यों रब ताला की जात तकलीफ से दुख देना है। हजरात मेरे मालिक पे यकीन रख, इत्मीनान कर, सब्र भी कर। अल्लाह ने मेरे नबियों ने देख लो 86 साल की उम्र हो गई है, एक रहते 90 साल की उम्र। इब्राहिम नबी को अल्लाह ने उदों बेटा इस्माइल अता किया 90 साल की उम्र ते फरमाया नबी पाक अलैहिस्सलाम आप ही उम्र जाके लग बेटा था महीना नहीं लगता, थोड़िया साल नहीं लगते तो बस ये ना नहीं। कई मेरिया बेटियां भैन ने सवाल के तलाक हो जाती
صبر کی چیز ہے، صبر کرو اللہ کی قسم صبر کرنے والے کا بڑا ہی بدلہ بہتر دے۔ اللہ صحیح معنی اندر کتاب و سنت کا حامی بنائے، کتاب و سنت کی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ